اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ دوستان محترم، عید الاضحیٰ دی آمد ہے اور قربانی دے حوالے دے نال قربانی دی کی فضیلت ہے، اس حوالے دے نال کوئی دو چار حدیث مبارکہ جناب دے گوش گوار کریں گے۔ ایک صحابی پاک محبوب علیہ السلام دی پاک بارگاہ دے اندر عرض کردہ ہے، یا رسول اللہ قربانی کی ہے؟ تو حضور لب کشائی فرمائی اور فرمایا کہ اے سوال کرنے والے نوجوان، قربانی میرے باپ دادا حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے۔ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ خلوص نیت دے نال قربانی کردا ہے تو اللہ تبارک و تعالی اس دے خون دے ایک ایک قطرے دے بدلے اللہ تبارک و تعالی اس نو نیکیاں عطا فرماندا ہے، اور فرمایا کہ اس دا خون دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے اللہ تبارک و تعالی اس انسان دے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دی راوی نے آپ فرماندے نے، ایک صحابی نے عرض کی تھی، یا رسول اللہ قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے، یا رسول اللہ اس دے اندر سانو کی فائدہ ہے؟ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں تسی گھر دے وچوں قربانی دا جانور خریدن دے واسطے جاندے ہو تو اللہ تبارک و تعالی ہر ایک قدم دے بدلے تانوں 10 نیکیاں عطا فرماندا ہے، تواڈے 10 گناہ معاف ہوندے نے اور تواڈے جنت دے اندر 10 درجے بلند ہوندے نے۔ اور پھر فرمایا کہ جدو تسی منڈی دے اندر چلے جاندے ہو جانور خریدن دے واسطے، جننے قدم چل کے بہ گئے ہر قدم دے بدلے 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجے بلند۔ اور پھر جدو تسی منڈی دے اندر جا کے بکرے نو دیکھ کے یا گائے نو دیکھ کے یا بچڑے نو دیکھ کے ان دی قیمت تسی مقرر کر دیو، اس دے نال تسی بحث کر دیو خریدن والے جن دے کولو خریدنا ہے، تو اللہ تبارک و تعالی تواڈی اس ساری گفتگو نو تسبیح دے اندر بدل کے تواڈے نامہ اعمال دے اندر اس دا ثواب تحریر فرما دیندا ہے۔ اور پھر فرمایا کہ جدوں تسی قربانی دا جانور لے کے گھر واپس آندے ہو، پھر اللہ تبارک و تعالی ہر قدم دے بدلے 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجے بلند۔ پھر جدو تسی انہوں اچھی طرح پال دیو، ان دی اچھی طرح پرورش کر دیو، پھر جدو تسی انہوں ذبح کر دیو، ذبح کر کے گوشت سنت دے مطابق تسی تقسیم جدو کر دیو، پھر جدو ہر گھر دے اندر گوشت چلا جاندہ ہے، گوشت پاکدا ہے، جدو لوگ کھاندے نے، جدو جڑے غریباں نو دتا غریب کھاندے نے، جڑا اپنے رشتہ داراں نو دتا اپنے رشتہ دار کھاندے نے، جدو انسان اپنے گھر دے اندر گوشت نو پکا کے کھاندا ہے تو اللہ تبارک و تعالی ہر ایک لقمے دے بدلے 10 غلام آزاد کرن دا ثواب عطا فرماندا ہے۔ دوستان محترم، دیکھو قربانی دی کنی فضیلت ہے۔ اور پھر دوسری حدیث مبارکہ دے اندر آندا ہے، پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ قربانی دا جانور تیار کر کے انہوں پھر ذبح کردا ہے قربانی تے، تو اللہ تبارک و تعالی قربانی دے ہر ایک بال دے بدلے انسان دے نامہ اعمال دے اندر ایک نیکی لکھدا ہے، گناہ معاف ہوندا ہے، اس دا درجہ بلند ہوندا ہے۔ ایک صحابی کھڑا ہویا، اٹھ کے عرض کردا ہے، یا رسول اللہ کسے جانور دے جسم دے اتے زیادہ وال ہوندے نے، یا رسول اللہ ایک جانور ہے ان دے جسم دے اوپر اون ہوندی ہے، اس اون دے بھی ایک بال دے بدلے۔ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، اے سوال کرن والیا، اللہ دی ذات کنجوس نہیں، اللہ تبارک و تعالی دی ذات بے حساب عطا کرن والی ہے۔ اللہ تبارک و تعالی اس دی اون دے ہر بال دے بدلے اللہ تبارک و تعالی نیکیاں عطا فرماندا ہے۔
تو دوستان محترم، پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا جڑا 10 ذوالحجہ دا دن ہے، یعنی قربانی والا جڑا دن ہے، 10 ذوالحجہ دا دن، 11 ذوالحجہ دا دن اور 12 ذوالحجہ دا دن، یہ 3 دن قربانی والے دن نے۔ اور پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اللہ دی بارگاہ دے اندر سب نالو جڑا محبوب عمل ہے وہ اے ہے کہ جڑا انسان اپنا قربانی دا جانور ذبح کردا ہے، اس دا خون بہاندا ہے، اللہ دی بارگاہ دے اندر اے سب نالو بہترین عمل ہے۔ پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ کرام، اپنے قربانی دے جانور نو اچھی طرح تیار کرو، اپنے قربانی دے جانور دی اچھی طرح پرورش کرو، اپنے قربانی دے جانور نو اس طرح تیار کرو، فروا کرو۔ تو پھر فرمایا کہ جدوں کل قیامت والے دن پل صراط دے مقام دے اتوں تسی گزرن لگو گے تو قربانی دا جانور جو ہے وہ تانوں اپنے اتے سوار کر کے پل صراط دے مقام تو گزار کے وہ تانوں سیدھا جنت دے اندر لے کے جائے گا۔ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ قربانی والا جڑا جانور ہے اپنے کھر سمیت، اپنی لتاں سمیت، اپنی کھلڑی سمیت، حتیٰ کہ پورے جسم دے نال کل اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر حاضر ہوئے گا، اور حاضر ہو کے اپنے مالک دے واسطے اللہ دی بارگاہ دے اندر سفارش کرے گا، اور اللہ تبارک و تعالیٰ دی ذات اس دی سفارش دے اتے اللہ تبارک و تعالیٰ اس دے مالک دی اللہ بخشش اور مغفرت فرما دے گا۔ دوستان محترم، پاک محبوب علیہ السلام نے اپنی پیاری لخت جگر حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ نے فرمایا اے میری بیٹی فاطمہ، اپنے قربانی والے جانور دے قریب کھڑی ہویا کر، جدو جانور ذبح ہون لگے تو اپنے ہاتھ دے نال چھری تھمایا کر۔ تو عرض کیتی ہے ابا جان اس دا کی ثواب ملے گا؟ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے بیٹی، جدو تو اپنے قربانی والے جانور دے قریب کھڑی ہوئیں گی، اس دے خون دا قطرہ زمین دے اتے بعد دے اندر جائے گا، اللہ تبارک و تعالی تیریاں نیکیاں تیرے نامہ اعمال دے اندر پہلے درج کر دے گا، گناہاں نو اللہ تبارک و تعالی دی ذات تیرے نو نامہ اعمال دے اندروں مٹا دے گا۔ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ اے عمل کیا اللہ اہل بیت دے واسطے ہے؟ تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا نہیں، اے میری ساری امت دے واسطے ہے، اے میری ساری امت دے واسطے ہے۔ جس نے بھی قربانی کرنی ہے وہ اپنے قربانی والے جانور دے قریب کھڑا ہوئے، اور جدو قربانی دا جانور ذبح کیتا جاندا ہے تو اللہ تبارک و تعالیٰ اس دے خون دا قطرہ بعد دے زمین تے ڈگدا ہے، اللہ ان دے گناہاں نو پہلے معاف فرما دیندا ہے۔ دوستان محترم، عید الاضحیٰ دی آمد ہے اور قربانیاں خریدیاں جا رہی نے۔ تو دوستان محترم، قربانی دا جانور دیکھ کے خریدنا ہے، اچھا جانور خریدنا ہے، نقص والا جانور نہیں خریدنا، جس دے اندر کوئی نقص پایا جاندہ ہے وہ جانور نہیں خریدنا۔ اور پھر پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدو اپنا قربانی والا جانور ذبح کر لو تو پھر اس دے گوشت دے 3 حصے کرو، ایک حصہ اپنے واسطے رکھو، ایک حصہ اپنے عزیز و اقارب دے واسطے رکھو، اور تیسرا حصہ جڑے غریب مساکین نے انہاں لوگاں نو تقسیم کرو۔ حضرت اما عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا آپ حدیث مبارکہ دے راویہ نے آپ فرماندیاں نے پاک محبوب علیہ السلام نے قربانی دا جانور ذبح کیتا، قربانی دا جانور ذبح کرن تو بعد میں نے ارشاد فرمایا کہ اے عائشہ گوشت نو تقسیم کر دے۔ تو آپ عرض کر دیا نے میں سارا گوشت تقسیم کر دیتا، بس ایک ہانڈی دا گوشت میں گھر دے اندر رکھ لیا۔ تو پاک محبوب علیہ السلام آئے، میرے کو آ کے پوچھا کہ اے عائشہ گوشت تقسیم کر دیتا ہے؟
میں عرض کی تھی ہاں یا رسول اللہ گوشت تقسیم کر دیتا ہے یا رسول اللہ آ ایک ہانڈی دے بدلے انہا گوشت بچیا ہے آپا نو تو پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے عائشہ اے گوشت نہیں بچیا جڑا اپنے گھر دے اندر موجود ہے بلکہ آپا نو او گوشت بچیا ہے جڑا لوگاں نو تقسیم کر دیتا ہے جڑا غریبہ یتیمہ نو تقسیم کر دیتا ہے او گوشت آپا نو بچیا ہے دوستان محترم پاک محبوب علیہ السلام ہر سال 2 قربانیاں کر دے ایک اپنے واسطے اور ایک اپنی امت دے واسطے قربانی کر دے دوستان محترم یہ بہت بڑا دن ہے اس دن سب نالو جڑا بہترین عمل ہے وہ قربانی ہے قربانی دا خون بہانا یہ سب نالو بہترین دن ہے اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو اس مقدس دن دے اندر اللہ تبارک و تعالی قربانی دی توفیق عطا فرمائے جنہ دے کول قربانی نہیں اللہ تبارک و تعالی غیب تو مدد فرما کے اللہ تبارک و تعالی